الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه فنعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله خير الورى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يمسه إلا المطهرون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین اللہ تعالیٰ نے حمد و ثنا تو بعد امن دلال کائنات نبی عادی السبل ختم الرسل دانائی کل احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات بابرکات عدیہ درود و سلام دا نظرانہ شریف پیش کرنے کے بعد شکر اس خالق دا اس مالک دا اس رازق دا جس نے ایک باری پھر سانوں جمعۃ المبارک دے حسین ترین لمحات عطا فرمائے اس اپنی توفیق خاص نال سانوں اپنے مبارک گھر وچ جمع ہون دا موقع عطا فرمایا کیونکہ وہ رحیم ہے وہ کریم ہے وہ خالق ہے وہ مالک ہے وہ رازق ہے وہ عزتاں دین والا وہ شانہ دین والا وہ رحمتاں تو اپنے بندیاں نوں مالا مال فرمان والا جتنا اس دا شکر ادا کیتا جائے وہ کم میں وہ خود ارشاد فرماتا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ
میرے بندیا تو جویں جویں میریاں نعمتاں دا شکر ادا کرتا جاویں گا میں ایویں ایویں نعمتاں اور زیادہ عطا فرماندا کلام اللہ شریف چوں چند کلمات طیبات تلاوت کرن دا شرف نصیب ہویا اپنے کلام اللہ شریف سے میرے رب نے ارشاد فرمایا لا یمسہ الا المطہرون قرآن پاک نو ہر کوئی ہاتھ نہ لاوے قرآن پاک نو ہاتھ او لاوے جڑا پاک ہوئے ناپاکی دی حالت وچ بغیر وضو کیتے بغیر پاک ہویا اللہ دے کلام نو ہاتھ لان دی اجازت نہیں ہاتھ لان تو یہ مراد نہیں بھئی این اندر رکھ کے ہاتھ نہیں لانا جڑا گدا جڑا کپڑا قرآن پاک نال مس ہو گیا اس نو بھی ہاتھ لان دی اجازت نہیں اسی بازاروں کپڑا لے کے آئے اس نو کٹ کے دو حصے کیتے ایک حصے نال اسا قرآن پاک دا غلاف بنا لیا اور ایک حصہ اسا جتیاں صاف کرنے رکھ لے اور جڑا کپڑا جتیاں صاف کر رہا اس نو ہاتھ لان تو بعد باقاعدہ ہاتھ دھونے پہنے مگر جڑا کپڑا سر قرآن پاک نال لا دیتا غلاف بنا دیتا اس نو ہاتھ لان واسطے پہلے ہاتھ دھونے پہنے او کپڑا جڑا سجدیاں صاف کرنے رکھے اس نے کوئی عزت کی نگاہ نہ نہیں ویکھدا جتیاں صاف کیتیاں بندہ چاہ کے ماردا ہے کدی تکیا تھپ کے تے صاف ستھرا کر کے تے الماری چ رکھیا ہوئے وہ کپڑا جتنا جتیاں صاف کیتیاں لیکن اللہ دے کلام تیرے تو قربان چاہیے تے اللہ تعالیٰ کتنی شان عطا فرمائے کہ جس کپڑے دی نسبت بھی تیرے نال ہو جائے تو آپ تے پاک ہے ہی ہے اس کپڑے نے تو اتنا پاکیزہ اتنا بلند مقام عطا فرما دینا کہ او کپڑا اگر پرانا بھی ہو جائے کہ کوئی بندہ اس نے جتیاں استعمال کرنے واسطے نہیں رکھے گا جدوں بھی قرآن پاک کھولے گا قرآن پاک کو بعد جو چمیا جاوے گا اس کپڑے کو پہلے پیار فرمایا جاوے گا اس کر کے خالق کے مالک ارشاد فرمایا کہ میرے کلام کو جدو ہاتھ لانا ہے تو پہلے پاک ہونا ہے پہلے وضو کرنا ہے پہلے صاف ستھرا ہونا ہے کیونکہ بڑی شانہ والی ذات کا وہ کلام ہے جڑا رب نے اپنے محبوب کے سینے اطہر تے نازل فرمایا اس واسطے سارے دوست ایک گل اپنے پلے بن لو کہ جس کلام نو ہاتھ لان واسطے پہلے وضو کرنا ضروری ہے اودا اللہ نے کتنا بڑا رتبہ عطا کیا انہوں رب نے کتنی شان عطا فرمایا کتنی عظمت عطا قرآن پاک کی ایک آیت کریمہ ہے بسم اللہ الرحمن الرحیم ہر زبان سے ہم بچیاں بھی آتی ہیں بڑیاں بھی آتی ہیں انپڑھ تو انپڑھ بندہ بھی بسم اللہ شریف جانتا ہے بسم اللہ الرحمن الرحیم ہر سورہ میں شروع سے پڑھی جا رہی ہے لکھی جا رہی ہے سورۃ توبہ اللہ جناب عیسیٰ روح اللہ اللہ دے بڑے جلیل القدر نبی ہوئے سرکار تو پہلے ہوئے گزر ہویا قبرستان چو نگاہ باطن نال تکیا قبرہ وچ نظر ماری تے پہلی ہی قبر تے نظر پئی تے
شدید عذاب ہو گیا، اگ دی شعلے میں بدل اور چیخ و پکار اتنی کہ نبی اللہ دے کان پھٹے جا رہے سن۔ آپ جدھر کام جا رہے سن واپس آئے تو پھر نگاہ باطن نال تکیہ نظر پہ گئی کہ وہ بندہ جنت اندر خرامہ ڈال رہا، جنت یا رنگینیاں اندر مزے مار رہا، پورا کے پیچھے نعمت اللہ تعالیٰ دے اور جنت دے نظارے۔ عرض کی تیوار الہ بڑا عجیب معاملہ ہے۔ تھوڑی دیر پہلے جڑا بندہ آگ دے شعلے اندر سی، جہنم دے عذاب اندر سی، چیخو پکار نال میرے کان پھٹ رہے سن، دل پھٹ رہا سن۔ تھوڑی دیر گزری او بندہ جہنم دے شعلے چوں نکل کے جنت دا وارث کیویں بن گیا، جنت دیاں رنگینیاں اندر کیویں آ گیا۔ رب العالمین نے وہی فرمائی پیارے عیسیٰ، اے بندہ ساری زندگی گناہ کر رہا، گناہ کرتا رہا، نافرمانیاں کرتا رہا، مر کے ساری بارگاہ اندر آیا، اعمال دے مطابق انہوں جہنم رسید کر دیتا گیا، پر ایدی خوش قسمتی ویکھ جدو اے دنیا تو ٹریا، اپنی بیوی نے امید تو چھوڑیا، بیوی نو اللہ تعالیٰ بچی بچہ دین والا سی، ایدے فوت ہون تو بعد اسا اس نو بیٹا عطا فرمایا، اج او بیٹا ٹرن پھرن دے قابل ہویا، اج او بیٹا بولن دے قابل ہویا، اج بچے دی ماں اپنے بچے نو قاری صاحب کو لے کے گئی ہے، آسمانی کتاب پڑھان دا آکیا ہے۔ عیسیٰ اس بچے نے آج پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ عیسیٰ ساڑی غیرت نے گوارا نہیں فرمایا، زمین اتے بچہ بے کے سانو رحمان تے رحیم کبے، اسی والد نو زمین تھلے عذاب دینا، بسم اللہ دا نتیجہ اے نکلیا، بچہ ادھر بسم اللہ پڑھ رہا ہے، اسی بسم اللہ دی برکت نال او دے والد نو جہنم سے کڑ کے جنت سے اعلیٰ مقام عطا فرما رہے ہیں۔ یار میں پورے قرآن پاک دی گلیں کی تھی، ایڈی ڈلی سبحان اللہ نہیں، صرف بسم اللہ شریف آئی کمال۔ حضرت خالد بن ولید ایک علاقہ فتح کرم واسطے گئے، علاقہ فتح ہون دے قریب چلا گیا، دشمن تکیا بھئی ہار جڑی ہے نا اے یقینی ہو گئی، انہیں چال چلی، انہیں زہر نال بھریا ہویا ایک پیالہ لے آیا اور انہیں مسلمانوں دے سامنے لے آیا کیا توڑا کمانڈر خالد بن ولید ایک پیالہ ساڑا دلسا ہویا توفہ پانی پی لگے، اسی سارا علاقہ بھی توڑے حوالے کرا گے، اسی سارے کلمہ پڑھ کے توڑے نبی محمد عربی دے غلام ہو جاوا۔ لوکاں رائے دیتی خالد بن ولید نو کہ حضور خود وی زہر ہوئے گا وہ دھوکہ دینا چاہتا ہے، سن میرے نبی دے غلام کی جواب ارشاد فرمایا، فرمایا دھوکہ بات جو ہوئے گا پہلے وہ میرے نال وعدہ کر رہے ہیں اسی محمد عربی دے غلام ہو جاوا۔ اگر اتنا بڑا علاقہ محمد عربی دا غلام ہو جائے، خالد بن ولید کی جان چلی جائے، سودا پھر بھی سستا ہے۔ انہوں نے کیا لے آؤ پیالہ، انہوں زہر نال بھریا ہویا پیالہ خالد بن ولید دے ہاتھ میں دے دی، خالد بن ولید بڑے آرام سکون نال پورا پیالہ پی لیا۔ انہوں نے خیال اسی کمانڈر جدو ماریا جائے، خالد بن ولید جیسا جانا جدو ماریا جانا پیچھے رکھو بچنا کوئی نہیں، ایسا علاقہ واپس لائے جانا۔ خالد بن ولید مرن دا انتظار کر رہے، گھنٹے گزر گئے، انتظار سے کھڑے رہے، خالد بن ولید
ولید آخیا کلمہ کیوں نہ پڑھ دے وعدہ میں پورا کیتا ہے میں پہلا پی لیا انہاں ہاتھ جوڑ کے آخیا خالد بن ولید انسان ہے یا جن انسان ہے یا فرشتہ ہے خالد بن ولید آخیا ایک گل کیوں کر دیو انہاں آخیا زید دا وہ پیالہ دیتا ہے جہدے نال لکھاں بندیاں مر جانا سی لکھاں جانوراں مر جانا سی پر کچھ بھی نہیں ہویا خالد بن ولید سیدھے ہاتھ رکھ کے بعد فرمایا جنہاں دے گلے چ محمد عربی دی غلامی دا پٹا آ جائے زمانے کی ضرورت نہیں نقصان دے میرے زمانہ ہمیشہ فائدہ عطا فرمائے گا راز کی زہر دوڑے پہ اثر کیوں نہیں کیتا زہر تے انہوں بیمار چھڑا جنا زہر آپ بنائے زہر تے کس طرح کوئی کچھ نہیں نہ لگدا وہ تے تمیز نہیں کردا انسانوں میں بھامے حیوانوں میں اپنا ہوگا یا بنایا ہوگا وہ تے اندر کٹ دیندہ ہے تے مار دیندہ ہے حضرت خالد بن ولید فرمایا میں غلام آمنہ دلال محمد عربی دا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم جیڑا میرا غلام اے دعا صبح تیرواری پڑھے شام دی کا نقصان نہیں ہوئے گا شام نے تیرواری پڑھے صبح تک نقصان نہیں ہوئے گا میں صبح دعا پڑھیے زہر دی کے جرات میں مارے میری تے حفاظت محمد عربی دی دسی ہوئی دعا فرما رہی ہے بسم اللہ الذی لا یضر والی دعا میں بسم اللہ دا صرف تھوڑا جا حصہ ہوتا ہے پورے بسم اللہ نہیں ہوتا صرف بسم اللہ اللہ کا نام بس اب وہ دعا اور شروع ہو جاتی ہے نوح علیہ السلام کتنا عمر کتنا عرصہ تبلیغ کی تھی 8 دن کتنا 950 سال تبلیغ فرمائی بندے کتنے مان لے آئے 80 یا 82 صرف اے بندے ہی نہیں کیا جناب نوح علیہ السلام ہاتھ چوک لائے رب لا تذر علی الارض من الکافرین دیارا ہاتھ چوک کے فرمایا میرے مولا میں نہیں مندے 950 سال ہو گئے میں انہیں سمجھا رہا ایمان لے کے آن والے نہیں میرے مولا زمین دے ایک کافر بھی نہ چھوڑ سارے مار دے وہی آئی پیارے لو عذاب آوے گا پانی دا عذاب آوے گا آسمان بھی اپنا پانی چھوڑے گا زمین بھی اپنا پانی نکلے گی زمین اپنا پانی چھوڑے گی آسمان اپنا پانی چھوڑے گا میں انہوں پہ پانی دا عذاب مسلط فرما منگا تو اپنے غلامہ واسطے کشتی تیار فرما لے کشتی تیار ہو رہی کشتی پانا صحیح قوم اتنی نا فرما رہی پوچھے نبی اللہ کی ہونے والا ہے فرمایا توبہ کرو ایمان لے آؤ عذاب آنے والا اور نہ بےمان نہ مذاق کیتا جڑا سویرے اٹھے تے سیدھا کشتی اندر جڑا دھاڑی اٹھے سیدھا کشتی اندر جڑا راتی اوکھا ہوئے سیدھا کشتی اندر انہوں کشتی نو اپنے گاندے نال بھر دیتا جدو کشتی نو گاندے نال فل ہو گئی انہاں آکھیا اللہ حضرت نوح علیہ السلام اپنی کشتی دا حال میں کو فرمایا فکر نہ کرو
بیبیاں بھی کھرکیاں جا رہی ہیں، جڑے بھی بچے بھی کھرکی جا رہے ہیں، نہ حکیم دا کوئی علاج کم ہوتا ہے، نہ طبیب دا کوئی کم ہوتا ہے، ڈاکٹر کی دوائیاں اثر نہیں کرتیاں۔ ایک دن جناب مجبور ہو کے نوح علیہ السلام بڑھائے آخر لگے نبی اللہ بیماری کھا لیا ہے، مہربانی کو کی کرا، آپ نے اپنے رب نال کال ملائی، مولا اے سارے علاج کران آئے واسطے آئے نے، انہاں نو کی علاج دساں، فرمایا انہاں نو دس واپس جاؤ کشتی اندر چھلانگ لگاؤ۔ جڑا کشتی تے گند کیتا تے وہی نے کرنا او دے وچ وڑو اے رب حکمت والا جانے میرے نبی دی کشتی گندی کرتے واپس جاؤ کشتی وچ۔ اور جس بندے جدوں بھی کر کشتی دا مال اپنے جسم میں نہیں نہ لانا، اللہ تعالیٰ نے شفا نہیں عطا فرمائی۔ اے حال ہو گیا کہ آخر تیلیاں نال جناب تیلیاں نال ساڈا تو کونے تو کھرو کے لا کے نہ تو قطرہ قطرہ مال پاڑی جو دھو کے نہ جسم میں لا رہے ہیں، تو میرے رب دی قدرت مسکرا رہی سی، تو اس میرے نبی عطا فرمان والے عذاب آ گیا۔ نوح علیہ السلام نے اپنے غلاماں نو جناب 80 یا 82 غلاماں نو کشتی اندر سوار کیتا، کائنات دی ہر شے دا جوڑا سوار فرمایا۔ جدو کشتی ٹرن لگی تے جناب والا نوح علیہ السلام پڑھیا وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور صرف پڑھیا بسم اللہ کشتی پانی تے چلنا شروع ہو گیا۔ کئی دنوں تک کئی مہینے تک کشتی رہی جناب پانی بھی طے ہوتے سارا کچھ غرق ہو گیا، پورا جہان غرق ہو گیا، لیکن کشتی محفوظ رہی ہے۔ جدو پانی لے گیا تھے کشتی بھی جھوٹی پہاڑ تے آ گئی، کائنات والے اگر نوح علیہ السلام نے آپ کے غلام انتی بسم اللہ پڑھنا اللہ انہاں دا بیڑا غرق نہیں کردا، کہ جڑے میرے محمد عربی دے غلام پوری بسم اللہ پڑھن گے اللہ انہاں دا بیڑا غرق نہیں کرے گا، اللہ انہاں دا بیڑا پار فرما دے گا۔ فیوز و برکات قرآن پاک کی اپنی جگہ انہاں تے بندہ شک نہیں کر سکتا، لیکن قرآن پاک کا ادب از حد ضروری۔ صوفیاء اپنی کتاباں تے لکھیا ہے جدوں بندہ قرآن پاک پڑھن واسطے پوے تو قرآن پاک دے سامنے اس طرح پوے جس طرح رعایا اپنے بادشاہ دے سامنے بیٹھیا کرے۔ حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا ہے کہ جیڑا بندہ ایک واری بے ادبی کرے قرآن پاک، ایک واری بے ادبی کرے اور پھر 1000 سال سجدے کرنے گزارے، اس بے ادبی دا ازالہ نہیں ہوگا، صرف ایک واری بے ادبی کرے، پھر سجدے کتنے کرے؟ کیونکہ گناہگار دی بخشش دا چانس 100% ہے، بے ادب دی بخشش کا چانس 1% بھی نہیں، لیکن بے ادب تے گستاخ دی بخشش دا چانس 1% بھی نہیں۔ اس واسطے تہیہ کر لو کہ ہمیشہ قرآن و حدیث دا
ادب کرنا کی کرنا ہے قرآن و حدیث دا گستاخی بے ادبی ایمان کے کدھر گلی سے بازار میں دکان میں کسے دیوار تے کسے جگہ تے قرآن پاک کا کوئی ٹکڑا کوئی حصہ کوئی جناب قرآن پاک کا کاغذ باہمیں صاف ہی کاغذ کیوں نہ ہو اس نے اٹھا اسا چم اسا سینے نہ لا اسا ادب تو فرما شانہ میرا رب تینو آپ عطا فرماوے گا تاریخ سے جڑا ہویا ادا نائے بشر حافی کی نال ہے بشر حافی یعنی او بشر جڑا جتیاں نہیں پانا حاف خالی ننگا پہن امام ابن عساکر نے یہ پورا واقعہ لکھیا ہے کہ بشر حافی خالی شرابی نہیں سکتی یعنی شراب پیندے نہیں سکتے شراب دیا بھٹیاں شراب بڑھاندے بھی سن شراب بیچتے بھی سن یعنی پیندے بھی سن تے نال پلاندے بھی سن نال شراب کا کاروبار بھی کرتے سن لیکن ایک دن ان جو ہے شراب خانے جا رہے ہیں کتے جا رہے ہیں اچھا بولو اجے شراب خانے نہیں پہنچے نالی دے نال جا رہے ہیں گندے پانی والی نالی دے نال جا رہے چھوٹا جا کاغذ دا ٹکڑا نظر آیا اپنا ہاتھ تے سر جھکایا کاغذ دا ٹکڑا اٹھایا اتے میرے رب دا نام لکھیا ہوا نظر آیا بسم اللہ الرحمن الرحیم لکھیا ہوا نظر آیا ہے بندہ شراب پین والا نشے چ رہن والا شراب بیچن والا شراب بنان والا شراب پین والا لیکن ادب دیکھ جدو کاغذ دا ٹکڑا اٹھایا اتے اپنے سونے رب دا نام نظر آیا انہوں پہلے چمیا پھر اکھاں نال لایا پھر انہوں جناب اپنے ہاتھ نال صاف فرمایا پھر بازار تو جا کے عطر خریدیا پھر کاغذ دے ٹکڑے جو عطر لایا پھر بابا واپس آیا اونچی جگہ پہ اس کاغذ رو رکھیا نال فرمایا میرے رب دے سونے نا میرے رب دے اونچے نا تیرا مقام او نہیں تیرا مقام دے رب نے اونچا بڑا چھڑیا تو کاغذ دا ٹکڑا اونچی جگہ تے رکھیا واپس شراب کھانے کتے جا کے بوتل چڑھائی نشے سے پھر دھت ہو گیا اور رات نو اللہ دے ولیوں نو خواب آیا ولیوں بشر حافی دے دروازے جاؤ انہوں خوشخبری سناؤ تو ساڈے نال پیار فرمایا ہے اسد تینوں اپنا پیارا بنا لیا ہے سویرے سویرے جڑے نشے چ پیا اللہ دا ولی دروازے تے آیا دروازہ کھٹکھٹایا بشر حافی نو بڑا غصہ آیا غصے نال دروازہ کھولیا تو اونچی آواز رکھیا کیڑا ہے جناب کیوں میرے بوئے آئے کیوں میری نیند خراب کی دیا اگو اللہ دا ولی بولے میں آپ نہیں آیا میں عرش دے مالک رب العالمین بھیجا اکھے تو کو بوا بھول گئے انہیں کدھر اور بھیجا او تے شرمیاں نال نہیں پیار کردا او تے سجدے کرن والے نال پیار کردا ہے اللہ دے ولی آکھیا میں واقعہ تن رب نے تیرے کول بھیجیا آخر رب نو کیڑی ادا پسند آئی فرمایا رب فرما رہا تو ساڈے نام نو خوشبودار کیتا ہے اساں تیری ذات نو خوشبودار فرما چھڑیا بشر حافی پھر پشاوی پڑے جس ویلے اے خوشخبری ملی تے پیراں وچ جتیاں کوئی نہیں ننگے پیر سن اتھوں ارادہ کیتا ہن ننگے پیر باہر جاواں گا تے شراب دیاں بھٹیاں نو اگ لوا چھڈی ختم
की नाम लिया? अख्तर शिरानी, शायर होया बहुत बड़ा। और ये भी ना बड़िया बोतल चढ़ा के रखता सी, हर बड़ा ना नशे च पेपरा ते इहदे इलाके दे लोग डरिए सन, ना खुदा नूं मनदे सन, ना मुहम्मद मुस्तफा नूं मनदे सन। ते ओ अख्तर शिरानी तो बड़े हासिल होंदे सन कि अख्तर शिरानी नूं शायर होने की वजह तो इज्जत बड़ी मिली सी। एक दिन सारे डरिए इकट्ठे होके आ गए अख्तर शिरानी नूं चेक करने वास्ते कि नशे की हालत में कितना बेहोश होता है। उन्हें सारे आंख ऊंची आवाज में आखे मोहम्मद मोहम्मद, सिर्फ मोहम्मद ऊंची आवाज में बोला नशे धुत जाना, शराब में नशे बेहोश जाना, उठ के सीधा होके बैठ गया। ऊंची आवाज में आखे चुप कर जाओ, खाली मोहम्मद नहीं आखो हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसा क्या क्या जड़ा नशे में तेनों पता नहीं होना ये ते शराब दा नशा है। अगर मेरे ते सकरात दा मौत दा आलम होवे, जान लबो ते जान ही होवे, ते सुन नबी दा नाम लेना होवे, नाले अदब ना लवांगा ना पूरा ना नजर आवा। आज दारे खत्म नबूवत, आज दारे खत्म नबूवत, समझ नशे मोहम्मद अरबी के प्यार का नशा कभी भी साढ़े तो अल्लाह नहीं लाया। वो तो 24 घंटे साड़ियां लगे हुए दौड़ता हुआ नजर आ रहा है जनाब। बिशराफी वापस आए, बाजार में जा रहे हैं, पैरों की जुतियां लथियां हुई, जंगलात चले जाओ। वक्त दा इमाम अहमद बिन हंबल सुभान अल्लाह ताने आके तो पता ही नहीं मैं केड़े जड़े दा नाम ले लिया। दसा केड़ा जड़ा ख्वाब 500 मरतबा। अगला जुमला पूरा होने दे, तेरा मन बोलेगा ख्वाब 500 मरतबा अपने रब दी ज़ियारत। इमाम शाफी रहमतुल्लाह अलैह आए, वक्त इमाम आया आख्या इमाम अहमद बिन हंबल अपना कुर्ता दियो ला के दिता, उन्हें धोता पीता। कुर्ते च की हुंदा है? जबरदस्त। गुलाम आख्या इमाम साहब एक ही कर रहे हो, पसीने वाला कुर्ता धो के क्यों पी रहे हो? इमाम शाफी दी आंखों च आंसू आ गए, फरमाया थानू पता नहीं ए जेड़े जेड़े दे जिस्म नाल कुर्ता लग के आ रहा, अज तक मैंने किसी शय तो इतना फैजान नहीं मिला जितना इमाम अहमद बिन हंबल दा कुर्ता मैनू फैजान अता फरमा रहा। कौन? इमाम अहमद बिन हंबल। एक जड़े नो अपनी चादर दी फरमाया ए चादर रख ला गिरवी, मैनू पैसे दे लोड़ नहीं, जदों पैसे होणगे पैसे वापस दे देवांगा, चादर अपनी वापस ले लवांगा। उस जड़े चादर रख लई, पैसे दे दिते। जदों इमाम अहमद बिन हंबल कोल पैसे हो गए, पैसे लेके गए, उन्होंने आख्या अपने पास ले ले, मेरी चादर दे दे। उस जड़े दो सामने चादर रखियां, उस आख्या एक तुहाडी है ते एक मेरी है। हुण ए मैनूं पता नहीं तुहाडी केड़ी है ते मेरी केड़ी है, अपनी चादर ले लो। इमाम अहमद बिन हंबल पैसे दिते थे वापस। उस आख्या हुजूर चेक ते करो ना। इमाम अहमद बिन हंबल फरमाया गैर दी चादर नूं हाथ भी लग गया, कल अल्लाह नूं किवें जवाब अरशाद फरमावांगा। लोकन जमा हो के आख्या इमाम अहमद बिन हंबल तकवा की होता है? फरमाया उन्होंने जाके पूछो जड़ा तकवे वाला है। तकवे वाले नहीं। फरमाया मैं तकवे वाला किवें हो सकदा, मैं बगदाद दियां गलियां दा पानी पीना। जड़ा बगदाद दियां गलियां च पानी आउंदा है, ए हाउस गवर्नमेंट बनवाए ने, टैक्स लेके बनवाए ने। टैक्स किधरे राजी हो के कोई देंदा है, कोई जुल्मन टैक्स देंदा है। जेड़ा बंदा टैक्स दे आने वाले पानी पींदा हो
پانی نہیں پیندا دریا دے کنارے افطاری دے ٹائم بھی پانی پین جاندا ہے سحری دے ٹائم بھی پانی پین چلا جایا کردا ہے جنہاں گلیاں تو آنا جانا پیروں تے جتیاں کوئی نہیں جانور انہاں راواں چ گوبر تے پیشاب نہیں سن کردے تو بولیا نا جن بولنا چاہیے جنہاں گلیاں تے بشرافی دے آنا جانا جانوراں نے گوبر بھی نہ کرنا پیشاب بھی نہ کرنا رب نے جانوراں دے دل وچ بھی حیا پا چڑیا سی جانور ضرور ہو پر اس جنے دا ادب کریا جے جڑا میرے کلام دا ادب فرما رہا ہے ایک بڑے جناب ایک شیخ الحدیث بازار والا لا رہے تے جانور دا پیشاب دیکھ کے فرمایا لگ گئے اج بھی شرافی فوت ہو گیا لوگ کیا کہ حضور تعلق کی میں پتہ لگا کہ بھی شرافی فوت ہو گیا فرمایا اینا گلیاں تے بھی شرافی دا آنا جانا سی جانوراں دی ضرورت نہیں سی پیشاب کرنا پر اج جانور دا تازہ پیشاب دیکھ کے میں پتہ لگ گیا جانوراں نوں بھی پتہ لگ گیا ہے کہ اللہ دا ولی جڑا ٹردا سی جڑا حیا کردے سا او فوت ہو گیا اسی دن اطلاع ملی لوگوں بھی شرافی فوت ہو گیا لوگوں رب اس نوں ولی بنا لیندا ہے جڑا قرآن پاک دا ادب فرما چھڑدا ہے اسے موضوع پہ انشاءاللہ اگلے جمعۃ المبارک میں گفتگو ہوگی اللہ سانو ادب دی توفیق عطا فرمائے